کولوں، کوئی ڈردیاں نہیں، کوئی خوف نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جو ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ ایتھے جی اگے کر لو تسی۔ اوہنوں ایتھے کھلا دے، اوہنوں ایتھے کھلا دے۔ تے جیہڑا جی اسی جا رہے ہاں اج بازار، تے جیہڑا تہانوں دسیا سی کہ بھئی اسی اوہ پشاوری چپلاں سن، ہیں؟ اسی دتیاں سی پشاوری چپلاں the order, جیہڑا تہانوں دسیا سی، ویڈیو وی بنائی سی۔ اوہ بھائی ہوراں نے جتیاں تے سانوں بھیجیاں نیں، پر جیہڑا نا اوہ کالے رنگ وچ، نالے اوہ فنیشنگ جیہڑی سی نا، اوہ نہیں سی آ رہی۔ تے اوہ فیر اوہناں نے ٹائم تھوڑا منگیا، پر جیہڑا نا سانوں کوئی پسند نہیں آیا ماحول اوہناں دا۔ تے جیہڑا نا اس واسطے جیہڑا کہ نا تہاڈے آ تے نا۔ ایہہ وچ تکو کون آ گیا۔ بھائی جی، اج دن تک نقل نہیں کسے دی کیتی۔ کے پروف جے؟ کے پروف جے؟ عدالت ثبوت منگدی اے، دیو نا۔ جی ہاں۔ ہاں۔ تے لو جی، جیہڑا عدالت ثبوت منگدی اے، ثبوت دیو۔ ولاگ وچ جیہڑا سردار ہونی وچ انٹری کر رہے نیں۔ تہانوں پتہ اس ٹائم میں ویڈیو ولاگ بنا رہیا۔ کی حال چال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹک ٹاکراں دا محلہ ہے، ڈھوک جمعہ، گلی نمبر 6، سمجھ گئے ہو؟ ہر بندہ ٹک ٹاک جیہڑی بنانی ہے نا، اوہ اپنی ذہن نال بنانی ہے، کاپی نہیں کرنی۔ اوہنوں آکھدے نیں ٹک ٹاکر۔ سمجھ آئی جی؟ جی ہاں، سردار ہونی بناندے نیں۔ اوکے کرو۔ اوکے، ڈن کرو۔ سردار جی، بولو۔ اک واری فیر کہو۔ ڈن کرو۔ نہ، نہ، کاپی والے جیہڑے بندے کاپی کردے نیں، اوہناں متعلق کے رائے ہے تہاڈی؟ جیہڑے بندے کاپی کردے نیں نا، کاپی نہیں کرنی چاہیدی۔ اپنے دماغ نال ویڈیو بناؤ۔ صحیح گل۔ فیر پتہ لگدا ہے کہ ویڈیو بنی ہے۔ ہن چلے کدھر؟ ہن چلے آں نہائیاں نہائیاں کرن۔ اچھا۔ تے شلوار قمیض پاواں گے۔ افطاری تے چلے ہو؟ فیر اس توں بعد افطاری تے جانا ہے۔ تے دکان تے کون ہے؟ تے دکان تے ایتھے ہی آ نا۔ جی ہاں۔ جلے چیز لین، کٹ چھوڑیو ہے۔ جلے چیز لین جاؤ نا، دکان بند ہوندی ہے تہاڈی۔ تے لو جی، اسی تہانوں ایہہ ولاگ دے وچ کوئی شے نہیں کٹن ہونی، ساری چڑھے گی۔ چڑھے گی۔ تے لو جی، سردار آہندا، تساں نے ساریاں گلاں سن لیاں نیں، ایہناں دی کسے گل دا تساں برا نہیں منانا، کیونکہ جیہڑا نا، تے باقی جیہڑا نا، باقی ہن اسی چلے آں، تہانوں دسن لگے آں۔ تہانوں دسن، آپ کدھر گئی ہوئی تھی؟ ادھر آؤ۔ یہ دیکھو، میری فرینڈ لے کے آئی ہے، وہ کیا کہتے ہیں، عروج چیزیں لے کے آئی ہے۔ اوئے، چلو جاؤ۔ تے لو جی، اسی ہن چلے آں، تہانوں دساں، اتھوں سانوں چپل نہیں لبھی ہے، تے ہن اسی چلنے آں کسے دکان تے، دیکھنے آں چل کے کتھوں بٹ سانوں چپل پسند آندی ہے، تے فیر لینے آں تے نال تہانوں دکھانے آں۔ تے اس توں بعد ذرا کل اسی بچیاں چ لنگر تقسیم کرنا ہے، تے اوہدے واسطے کچھ چیزاں شیزاں لینیاں نیں، اوہ وی نال لنگر والی ویڈیو کل ہی تہانوں انشاءاللہ تعالیٰ لبھے گی۔ تے ہن چلنے آں کنٹینیو بازار، تے فیر تہانوں جیہڑا نا ساری اپڈیٹ دینے آں۔ چلو جی، مارو ڈن کرو۔ کک مارو تے سٹارٹ کرو، چلیے۔ ڈن کرو۔ A few moments later. تکو جتیاں وی اسی مارکیٹ چ پہنچ آئے، پر جیہڑی جتی بٹ صاحب نوں چاہیدی ہے نا، اوہ نہیں جتی ملدی سانوں۔ تے اسی پوری مارکیٹ یقین مان لو پھر بیٹھے آں، باقی ساری دکاناں ہی دسیاں نے، پر اوہ والی جتی جیہڑی ہے نا، اوہ نہیں سانوں جیہڑی اسی لینا چاہندے آں۔ ہن دیکھنے آں بٹ صاحب، ایویں؟ کالی ہے کوئی۔ ہیں؟ کالی۔ کتھے ای؟ اوکے۔ اچھا، جیہڑی جتی آ۔ ایہہ تاں، ایہہ چاچی دی جتی پئی ہے، چاچی نے آکھیا سی جی بلیک تے کالی چٹی چاہیدی ہے، تکو پئی ہے۔ لو، سارے شہر دی جتی نہیں لبھی۔ آرڈر تے وی تیار کردی۔ ہے جیہڑی ہے کالے رنگ دی ہے۔ ایہہ بٹ صاحب ہن پا کے چیک کردے نیں، پتہ لگدا ہے کہ پسند آندی ہے یا نہیں آندی۔ کوئی نہیں ہے۔ لو بھائی، دیکھنے آں بٹ صاحب کے کردے نیں، کے سمجھ چ بڑی تنگ ہی ہے۔ ہیں؟ ہیں؟ ابو تنگ بڑی۔ صحیح گل ہے۔ چپل بند ہی نہیں ہوندا۔ ہیں؟ بند نہیں ہوندا۔ بند نہیں ہوندی۔ بڑی ورائٹی ہے جی استاد نوں۔ کھیڑی دی بے شمار ورائٹی ہے۔ ہنساما مسجد والی گلی وچ انہاں دی شاپ جے۔ تے بڑی ورائٹی ہے انہاں کول کھیڑی دی۔ بہت ورائٹی ہے انہاں کول۔ اسی پورا شہر پھر بیٹھے ہاں اس وقتاں دے۔ تے بٹ صاحب نوں جیہڑی جتی وی پسند آ رہی سی۔ اس توں وڈا وی ہے ویسے۔ بہت وڈا۔ اوہ تے صحیح گل ہے۔ آیا؟ ہاں جی، بن گئی۔ آیا؟ ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں جی، اوکے۔ لو جی، بٹ صاحب نوں جتی پسند آ گئی ہے جی۔ اپنا دیو کوئی کارڈ شارڈ۔ لو جی، شکر کرو جتی پسند آ گئی سانوں۔ پورے بازار چ جتی نہیں لبھی۔ نواں بازار اسی سارا پھریا، آخر کار اسی ہنساما گلی وچ آئے ہاں۔ تے جیہڑا اتھوں سانوں آ کے بٹ صاحب نوں جتی پسند آ گئی۔ کتنے دناں چ ہو جاندی ہے ویسے؟ سیم سیم لبھے گی چیز؟ ہاں؟ Same to same. تیار کرنا، کوالٹی the, material the فرق ہوندا۔ چیز دا، مٹیریل دا فرق ہوئے گا۔ اونے وی فرق پے جاندا ہے۔ اچھا۔ آ وی اوہ جس نے تیار کیتی، انہاں اپنے حساب نال تیار کیتی ہوندی ہے، انہاں نے اپنا مٹیریل تیار کرنی ہے۔ ہاں، تے اوہ چیز فرق پے جانا۔ بندہ آکھے جی فوٹو ایسی، اوہ چیز تیار ہی نہیں ہے۔ ٹھیک ہے، کتنا فرق پوے گا؟ اوہ بھائی، اوہدے تے فرق کوئی نہیں۔ نہیں، فرق نہیں ہے، اوہ گل ٹھیک ہے تہاڈی۔ ہیں؟ ایہہ وی اس دا فوٹو چھکی ہے اوہ۔ کیہڑی؟ اوہ۔ ایہہ کالی ہے، جتی سامنے رکھو نا جی، فوٹو کھچو گے، تہانوں شائننگ، بڑی شائننگ نظر آئے۔ ہاں۔ سارا کیمرے دا کمال ہے نا۔ ہاں جی، ایہی گل ہے، ایہی گل ہے۔ لو جی، آخر کار بٹ صاحب نوں جتی پسند آ گئی ہے تے جتی اساں لے لئی ہے سرکار۔ تے صحیح محبت۔ تے تہاڈی دکان دی ایڈورٹائز وی ہوسی انشاءاللہ تعالیٰ، ساڈے چینل تے چلے گی یوٹیوب تے۔ تے سرکار جتی اساں لے لئی ہے، بھائی ہوراں کول بڑے اچھے نیں، کارڈ شارڈ وی لے لئے انہاں کولوں بٹ صاحب نے۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا نا فیر کوئی نیکسٹ ٹائم ہویا تے فیر کوئی کم کراں گے۔ میں فوٹو تہانوں بھیج دیاں گا، تہانوں میں تیار کر کے دے۔ جی۔ تہاڈی خیر ہوئے۔ ایہہ نواں کم دا چھوڑیا جی۔ ایہہ جنوں فٹ آ گئی مفت لے آ جی۔ ایہہ لو جی، ایہہ بھائی ہوراں نے گفٹ رکھی ہے، آہندے نیں جس نوں فٹ آوے، اوہ فری لے جائے جتی آ کے۔ ایہہ چیک کر لو۔ ایہہ ایڈورٹائز اساں کر چھڑی ہے جناب، جس نوں فٹ آئے گی فری ہے، کوئی پائی پیسہ نہیں ہے۔ ٹھیک ہے، چیک کر لو تسلی نال، فیر نہ آکھیو دسیا نہیں سی اساں نے۔ نہیں جی، اساں نے دے چھڑی ہے ایڈورٹائز۔ جنوں فٹ ہوئے گی، جیہدا پیر اتنا ہوئے گا نا، اوہ رابطہ کرے گا انہاں نال۔ مبارک ہن جنہاں دی۔ اینڈی آ بھائی ہوراں دی۔ ہاں جی، ایہہ گفٹ دیو گے جنوں فٹ آ گئی؟ جنوں فٹ آ گئی۔ جوڑا پورا؟ جوڑا پورا تے نال دا بندہ آئے گا۔ واہ جی واہ۔ سننی ایہہ گل جی، اوہ آہندے جی کہ ایہہ جتی دے جوڑا گفٹ دیاں گے تے جیہڑا بندہ نال انہاں دے آئے گا، اوہنوں وی گفٹ دیاں گے جتی۔ تے ہن اساں تہانوں ویڈیو دکھا چھڑی ہے تے جس دا ناپ دا پیر ہے وے نا، سرکار اوہ ایتھے ہنساما گلی وچ دکان جے، کیہڑے ناں توں جی؟ کلاسک چپل۔ کلاسک چپل۔ تے ایتھے تسی آ جانا ہے، تہانوں سرکار ایتھے جتی مل جائے گی فری آف کاسٹ۔ تے جیہڑا نال آئے گا، اوہنوں وی ملے گی فری آف کاسٹ۔ کیوں بٹ صاحب؟ اوکے کرو۔ اوکے ہو گیا جی۔ ایہہ چیک کرو جی، نمبر شمبر اوپر لکھے جے سارے، بلا شک تسی خود وی کانٹیکٹ انہاں بھائی ہوراں نال کر سکدے ہو۔ تے جیہڑا جے نا، ایہہ جس نوں پوری آ جائے گی، اوہ آہندے نیں سرکار ایہہ اوہنوں گفٹ ہے، تے نال جیہڑا بندہ اس تے آئے گا نا، اوہنوں وی جیہڑا سرکار سرپرائز گفٹ دتا جائے گا۔ ایہہ چیک کر لو تسی، جتی بڑی ودھیا اعلیٰ قسم دی تیار ہوئی جے، صحیح پیور لیدر دے نال۔ ایہہ چیک کر لو، میں تہانوں سارا ویو کرا دتا ایہدا۔ فیر تساں نہیں کہنا کہ ماموں پاکستانی نے سانوں کوئی شے نہیں دکھائی۔ ایہہ چیک کرو تسی۔ بٹ صاحب، کیسی ہے؟ اوکے ہو گئی ہے۔ ہیں؟ اوکے دی رپورٹ ہے۔ واہ جی واہ۔ تے لو جناب کہ بھئی اسی ہن اینوں رکھنے آں تے باقی ہن اسی تہانوں دکھا چھڑیا، جے جس جس نوں کسے نوں چاہیدی ہے، اوہ سرکار ایتھے پہنچ اور رابطہ کرو، نمبر، کانٹیکٹ نمبر لکھے جے۔ ایہہ دسو جی نمبر۔ ایہہ نمبر سارے بھائی ہوراں دے لکھے نیں، جس دا اتنا پیر ہے، رابطہ کرو تے پہنچو کلاسک شوز تے، خانساماں مسجد والی گلی چ۔ تے لو you ہو گیا۔ ہن اسی چلنے آں شہر، اتھوں اساں اک دو چیزاں لینیاں تے فیر جیہڑا نا تہانوں دکھانے آں ہن ہور اسی کے کے لے رہے آں تے نال کے کے چیز چاہیدی اے۔ ڈن کرو جی۔ A few moments later. لو جی، اسی بٹ صاحب کول آ گئے آں چیزاں لین تے سامان تے اسی کڈھا لیا اپنا۔ تے باقی جیہڑا جے ایہہ کل اسی نیاز تقسیم کر رہے آں تے ایہہ انشاءاللہ تعالیٰ اسی تہانوں کل ہی دساں گے کہ بھئی بٹ صاحب کول لیا کے اساں۔ گل بندی اے نا، کوئی سرپرائز وی ہونا چاہیدا نا۔ تے ایہہ بٹ صاحب ساڈے بیٹھے ڈھوک جمعے دی شان۔ تے ایہہ بٹ صاحب دے نے ڈھوک جمعے دی آن۔ اک بٹ باہر وی جائے۔ ادھر آؤ نا۔ ادھر آؤ نا جی، ادھر آؤ۔ ایہہ ساڈیاں ساریاں ویڈیو دیکھدے نیں، لائک کردے نیں۔ فیمس ہو گیا، فالوور ہے۔ جی ہاں، جی ہاں جی، کوئی گل شک نہیں اے۔ اک بٹ باہر وی ہے۔ کیا وی ہے۔ ایہہ لو جی، وڈے بٹ صاحب وی آ گئے۔ تے اسی سامان لے لیا ہن بٹ صاحب کول، تے باقی بل دے کے تے فیر چلنے آں۔ تے باقی تہانوں کل پتہ لگے گا بھئی اسی کے کرنا اے۔ سرپرائز وی ہونا چاہیدا نا کجھ۔ تے ایہہ بٹ صاحب ساڈے نال نیں۔ 2000 years later. لو جی، بٹ صاحب تکو ماشاءاللہ بیٹھے فریش ہو کے کہ جتی آ گئی اے، جیہڑی 2 ہفتے توں لبھدے پئے ساں، نہیں سی لبھدی۔ کی کہندے ہو بٹ صاحب؟ ہیں؟ کھجل ہی کیتا اوہنے۔ کھجل کیتا سی؟ نہیں، ہن تے بڑا خوش ہونا۔ ہن میں لین نہیں ہے بھائی۔ سکون ہے۔ سکون ہے۔ پر اوہ رنگ نہیں اوہ لبھا، پر چلو، ہے ٹھیک ہے۔ کم تے دے گئی نا ہن یار۔ پسند آئی اے تے لیاندی ذرا۔ ایہہ گل ہے، بٹ صاحب جتی لے یار ساڈا کول جا رہیا جی۔ آہندا بائے بائے، جوس شوس ٹنگے اس نال بابا جی، کم چکے آ صحیح۔ پکوڑے کھاندے نیں، روزے کی کھولدی نہیں۔ ہاں۔ آہندے پکوڑے نہ ہون، میں روزے نہ کھولاں، نال آلو ٹنگے۔ نال آلو تے نال منرل واٹر پانی وی ٹنگیا اس 5 لیٹر والا۔ تے لو جی جناب عالی، کہ بھئی جیہڑا جتی اسی اوہ جیہڑی تہانوں تکا چھڑی اے، تسی آلریڈی دیکھ چکے ہو، لے آئے آں بٹ صاحب دی جتی اسی۔ تے جیہڑا نا بٹ صاحب خوش نیں، ہیپی نیں۔ تے اس توں بعد جیہڑیاں اسی چیزاں اسی لینیاں سن نا، کل تہانوں دسیا کہ بھئی بچیاں نوں اسی دے رہے آں افطاری لنگر، تے اوہ جیہڑا نا اوہدا کجھ سامان شان لیاونا سی، کجھ تک ہویا ہن وی لے کے آئے آں۔ تے باقی ایہہ سارا کجھ تہانوں کل پتہ لگے گا کہ ایہہ کے چکر ہو رہیا، کہ اتنا سارا صرف کافی ہے کہ کل اسی بچیاں نوں دے رہے آں افطاری لنگر انشاءاللہ تعالیٰ۔ تے ایہدے چ کے کے دے رہے آں، ایہہ تہانوں کل پتہ لگے گا سارا۔ تے اوہدی وی تیاری کرنی سی، اوہ وی کر بیٹھے آں، جتی وی انہاں دی لے آئے آں۔ تے دوئے نمبر تے سب توں وڈی گل جیہڑی ہے، مین جیہڑی ہے پوائنٹ، جیہڑی تہانوں جتی تکائی ہے نا بھائی جی، جس نوں فٹ، اس نوں گفٹ۔ کے کہندے جی؟ ایہی گل ہے۔ جنوں جنوں فٹ آ گئی نا پیر چ، اوہنوں اوہنے آکھیا گفٹ دے دیاں گا۔ تے اس توں بعد اوہدے نال جیہڑا بندہ آئے گا نا، بندہ آئے گا۔ اوہنوں وی فری دیاں گا۔ آہندا ایہہ نہیں کہ اوہنوں ہی جتی دینی ہے۔ نہیں، نہیں، اوہدا جیہڑا سائز ہوئے گا، اوہنے آکھیا جی جیہڑا بندہ نال آئے گا نا اس دے، اوہنوں وی جی اسی جتی گفٹ کراں گے۔ تے اتنی وڈی آفر ہے، رمضان آفر، عید الفطر آفر اوہنے لا چھڈی ہے بابا جی۔ تے ہن تسی سارے ٹرائی کر لو کہ بھئی کیہدا پیر ہوئے گا، کیہنوں فٹ آوے گی، تے جا کے آپے وی گفٹ لوے، نال اپنا نال کوئی یار دوست وی لے کے جائے، اوہنوں وی گفٹ لے کے دے۔ صحیح گل۔ کے کہندے ہو جی؟ تے ساڈا کم ہے تہانوں دسنا، آگاہی دینی، تے اگوں تہاڈا کم ہے اوتھے پہنچ جانا تے جا کے فیر موقع توں فائدہ چک لینا۔ تے باقی اج گرمی بڑی سی جی، تے بٹ صاحب کے کہندے ہو جی؟ گرمی بہت ہے، پیاس وی لگ رہی ہے بڑی زیادہ۔ راتی اتنی بارش ہوئی ہے، اتنی بارش ہوئی ہے، برف پئی ہے، پر اوہدے باوجود وی صبح اتنی گرمی ہے، دھپ ہے، اوہ پورے آب و تاب تے چڑھی ہے، یقین مان لو۔ تے جیہدی وجہ توں بازار جاؤ نا تے روزے دے وچ جیہڑا نا اوہ کم چک چھڈدا، نہ جاؤ تے فیر بندہ سکون چ رہندا اے۔ جے کوئی شاپنگ شوپنگ کرن ٹر جاؤ تھوڑی جیہی تے فیر کم رولے والا ہو جاندا اے۔ تے پر فیر جانا وی ضروری ہے، ہن دیہاڑے تے تھوڑے رہ گئے، شاپنگاں جیہڑیاں ہین مکمل کرنیاں ساریاں، تے نال ہور وی جیہڑا نیاز تقسیم دا سلسلہ اے، تے ایہہ وی سارا کجھ فیر نال نال کردے رہنا چاہیدا اے۔ ایہہ اجر و ثواب والا، برکتاں والا، رحمتاں والا مہینہ جے، ایہدے چ فائدہ چک لو جنا چک سکدے ہو۔ بعد چ نہیں کہنا کہ بھئی جیہڑا نا ایہہ گزر گیا، مڑ دوبارہ زندگی چ آوے نہ آوے کوئی پتہ نہیں۔ تے باقی جیہڑا جے کے کہندے ہو، کمنٹس کر کے دسنا اے تساں ضرور کہ بٹ صاحب جتی پسند آئی اے۔ اور دوآ ایہہ وی کمنٹس کرنا کہ بھئی ایہہ جتی کینوں پوری آئے گی، رائے دیو کہ تہاڈی نظر چ کوئی بندہ ہے جنوں فٹ آ جائے، آپے وی گفٹ لوے تے نال اپنے دوست نوں کسے نوں گفٹ لے کے دیوے۔ تے جے ویڈیو پسند آئے، لائک کرو اس ویڈیو نوں، زیادہ توں زیادہ وائرل کرو، دوستاں فرینڈاں نال شیئر کرو۔ اور اگر جنہیں جنہیں اجے تک میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں محروم نہ رہ سکو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے جیہڑا جی نا بٹ صاحب بہت ہی خوش باش نیں، عید دیاں تیاریاں وچ پورے بھاراں نال۔ ہیں؟ بٹ صاحب آہندے جی تھک گیا، تھکاوٹ ہو گئی ہے، کیونکہ اوہدی وجہ ایہہ ہے کہ تہانوں پتہ ہی ہے کہ جیہڑا نا 1.5 گھنٹہ بازار، بازار 1.5 گھنٹہ لگ گیا ساڈا، اسی بڑا لیٹ ہو گئے۔ بڑیاں دکاناں پھرے آں۔ ہاں، تاں جا کے جتی پسند آئی ہے۔ بڑی کھجل خرابی ہوئی ہے، پورا نواں بازار پھریا سی سارا۔ اس توں بعد فیر تہانوں دسیا خانساماں مسجد گلی جا کے سانوں کیہڑی گل نہیں دسیا۔ کلاسک۔ ہاں، کلاسک شوز والے ملن تے فیر اوہناں کول سانوں جتی پسند آئی ہے۔ اسی وی فائدہ چکیا تے تہانوں وی آپ دتی ہے، جنوں فٹ اوہنوں گفٹ۔ جا کے لوو تے لو you ہو گیا۔